بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج منگل دا دن ہے تے 23 تاریخ ہے، 23 تاریخ ہے، منگل دا دن ہے۔ انشاءاللہ منڈی آ گئے ہاں کہ منڈی دی صورتحال تہانوں پتہ ہے کہ کہو جی جا رہی، خاص کر سبز منڈی دی، کہ سبزیاں جنیاں سستیاں ہن، ٹھیک ہے نا؟ جدوں سستیاں سبزیاں ہون تے فیر اج ماشاءاللہ گاہک وی ویکھو کنا ہے کہ گیٹ نمبر 2 تے میں کھڑا ہویا، ٹھیک ہے نا؟ تے تہانوں دسیے کہ کنا گاہک ہے اس ٹائم جیہڑا نا، اے رش پیا ہویا ماشاءاللہ۔ حالانکہ اج منگل ہے، منگل نوں جیہڑا نا گھٹ ہوندا گاہک، لیکن اج ماشاءاللہ بہت زیادہ گاہک ہے۔ لیکن انشاءاللہ ریٹ پتہ کراں گے سبزیاں دا، ساریاں سبزیاں دا پتہ کراں گے، تہاڈے سامنے پتہ کراں گے۔ ویڈیو پوری ویکھی کرو، تہانوں وی پتہ لگدا۔ السلام علیکم سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ میں کہیا سر، اج کی ریٹ آیا ہے؟ 90 روپے کلو نے منڈی وچ، 450۔ 450 روپے پکا ریٹ ہے اج دا۔ پکا ریٹ جیہڑا نا اج 450 روپے دھڑی، یعنی 90 روپیہ، 400 وی دے دیندے نے زیادہ، فیر جیہڑا نا بحث بوس ہووے تے 400 روپیے وی یعنی دھڑی کر دیندے نے۔ 80 روپیے تک وی پے رہے، 90، 80، 90، 80، 90۔ ایہہ تاں منڈی the rate ہے نا، کیونکہ منڈی دا کوئی پتہ نہیں ہوندا، منڈی گھٹ ودھ وی ہو جاندی، تھوڑا بہتا ہو جاندا وادھا گھاٹا، یا تھوڑا شارٹ ہووے سودا تے مہنگا وی ہو سکدا ہے۔ منڈی اگے مولی آ گئی، مولی جیہڑا نا مولی 100 روپے دا گٹھا، 150 دا، 200 دا، 250 دا، اسے طریقے ایندا ریٹ اس ٹائم چلدا پیا۔ باقی دوسری گل، ماشاءاللہ عوام ویکھ لو کہ عوام کنی، ٹھیک ہے نا، عوام نے وی ذرا توجہ ہونی چاہیدی ساڈی۔ میں کہیا مونگری کی ریٹ ہے؟ کھڑا رہیا کر، کھڑا رہیا۔ 500 نوں، 500 نوں مونگری جیہڑا ہے نا، 500 نوں اس ٹائم ہے۔ دیسی تھوم دا پتہ، لالا دیسی تھوم 150 روپے، دیسی تھوم 150 روپے دھڑی۔ اچھا جی، گاجراں جیہڑی نا، گاجراں مختلف وکدی ہے، 150 وی وکدی پئی ہے، 200 وی وکدی پئی ہے۔ گاجر اج جیہڑا نا، اوندا یعنی کہ او ویکھ، ایہنے کنا مہنگے آ۔ ظالما، صحیح ریٹ لا۔ ہاں، ظالما، ہن راہ رستے آیا ای۔ ہن راہ رستے آیا۔ ٹھیک ہے نا؟ ہن اوہنے کہیا 350 دیاں دو دھڑیاں۔ اے بندہ نہیں گیا منڈی چ۔ نہ، آ یار۔ لالا، اے تھوم کی ریٹ ہے؟ اے ہرا تھوم۔ اے چھوٹا کنا 30 روپے دا، وڈا 150 دا۔ ٹھیک ہو گیا۔ اوہدے وچ کنے ہوندے نے؟ 25 پیس ہوندے نے۔ دکاناں تے 20 دی اک۔ اوہ والے؟ ایہدے پنج ہوندے 30 روپے دے۔ اچھا، تے لال مولی؟ ایہہ 100 دیاں پنج گٹھیاں۔ 100 دیاں پنج گٹھیاں۔ تے پودینہ؟ پودینہ 20 دیاں پنج۔ چقندر؟ چقندر 250 روپے دھڑی، 50 روپے کلو۔ 250 دی دھڑی؟ 5 کلو۔ تے ایہہ دوسری؟ پیاز 80 روپے دا گڈا۔ پیاز 80 روپے دا گڈا۔ ایہہ حالات ذرا اج منڈی دے نے، تے تسی ویکھو۔ ادھر ویکھو کدو۔ ہاں، کدو کی ریٹ ہے بزرگو؟ کدو 150 روپے دھڑی تے 200 روپے دھڑی۔ 200، 150 کدو the rate ہے۔ ہاں۔ اجے کھان والے تھک جان گے۔ ہاں، تھک جان گے۔ لیکن ماشاءاللہ سبزیاں نہیں مکن گیاں، کدی وی نہیں مکن گیاں۔ کدو بڑا پیارا ہے۔ ٹھیک ہے۔ اچھا، کئی لوکاں نے بڑا عجیب جیہا ہفتے ہفتے دیاں فریجاں وچ سانبھ لئیاں نے۔ خدا دا خوف کونی، تازیاں چیزاں کھاؤ، تازیاں، تازیاں۔ سستیاں چیزاں نے۔ ہاں۔ حالانکہ ڈاکٹر روکدے نے کہ یار فریج دی چیز نہ کھاؤ۔ اوہی نا۔ 200 روپے دھڑی، 200 روپے۔ بار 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 روکدے نے کہ نہ کھاؤ، لیکن ساڈی عوام بالکل نہیں رک سکدی۔ پتہ نہیں کہ انیاں سستیاں دے باوجود وی لوکی فریجاں دے وچ سانبھ کے رکھ لیندے نے ہفتے ہفتے، دو دو ہفتیاں دیاں، کہ مڑ جیویں انہاں نوں کوئی چیز لبھنی نہیں۔ اج مٹر سستا ہے، مٹر اج 450 ہے نا، 400، 450، ایہہ ریٹ ہے اج۔ تاں واسطے عوام موجودہ جیہڑا ریٹ ہے نا، اوہ اسی تہانوں دے رہے ہاں، کیونکہ اج منگل ہے، منگل والے دن فیر تہانوں پتہ ہے کہ۔ لالا، شملہ کی ریٹ ہے؟ 300 دی 5 کلو۔ بڑی سستی کر چھڈی۔ ہاں؟ ایہہ ریٹ ہے، ٹھیک ہے۔ اگے آلو جیہڑے نا، آلو 150 روپے دھڑی وکدے پئے نے، جیہڑے چنگے آلو نا، 150 روپے دھڑی۔ پیاز the rate, لالا، پیاز کی ریٹ لایا ہے؟ پیاز 400۔ پیاز the rate جیہڑا نا اج 400 دسدے پئے نے، شاید ہو سکدا ہے مہنگا وادھا گھاٹا ہو سکدا ہے۔ ایہہ ریٹ تاں ہے سبزیاں دا۔ اجے فی الحال سستا ہی سستا ہے ابھی روان۔ ایہہ ویکھو جی، اس ٹائم جیہڑا نا مولی بہت آ رہی، بہت زیادہ مولی آ رہی ہے، ٹھیک ہے نا؟ یعنی کہ جیہڑیاں سبزیاں نا، سبزیاں اک اوہ حالات ہے کہ اوہ جیویں بس ٹھڈے کھان والی گل اے سبزیاں دی۔ چھوٹے بھائی، کی ریٹ اے؟ برباد ہو گئے۔ خیر ہووے، برباد ہو۔ 150 دھڑی، اجے 100 تے آونی دھڑی۔ ٹھیک اے نا؟ باتھو حاجی صاحب، باتھو فری۔ حاجی صاحب، بینگن کی ریٹ لائے؟ باتھو 400 روپے۔ لالا جی، گونگل کی ریٹ لائے؟ 150، گونگل 150، 30 روپے کلو۔ ٹینڈیاں وی؟ ٹینڈی 250، کیونکہ ٹینڈی دا جیہڑا ریٹ اے نا، اوہ تھلے دیاں۔ بتاؤاں دا دس دیو میرا۔ 800 روپے دھڑی ہو گئے نیں۔ نہیں، ایہہ نہیں اے۔ 300، 250، 300، 250۔ 200 روپے دھڑی۔ ایہہ حالات اے، 400 روپے دھڑی۔ بے شک بھاویں گڑی دی گڑی، لیکن ہے 400 روپے دھڑی۔ لالا، ساگ دا کی ریٹ اے؟ ساگ 400 روپے۔ اپنی شکل ویچ لیا۔ ساگ 200 روپے۔ اچھا یار، بڑا جلدی بدل گیا۔ بابا، میتھی کی ریٹ اے؟ 200۔ دھنیا؟ 200۔ دھنیا 200، میتھی 200، یعنی کہ 40 روپے کلو۔ ٹھیک اے نا؟ میں دساں۔ اگے انشاءاللہ ٹماٹر دا ریٹ۔ لالا، کی ریٹ اے ٹماٹر دا؟ 250 اور 200۔ 250، 200، 250، 200 جیہڑا نا ٹماٹر the rate اے کہ اینا ایہہ وی سستا ہو گیا، یعنی کہ دوسریاں سبزیاں تاں دوسریاں، لیکن ایہہ اوہناں توں جیہڑا نا زیادہ سستا ہوندا جا رہیا۔ تقریباً ایس ٹائم ہر اگے گوبھی اے، گوبھی the rate اوہی تقریباً چلدا پیا اے، 50 روپے دھڑی، 100 روپے دھڑی، 70 روپے، 80 روپے جیہڑا، یعنی کہ نا مختلف ریٹ تے جیہڑا نا گوبھی ایس ٹائم جا رہی اے۔ ٹھیک اے نا، گوبھی دا اوہی حالات اے، گوبھی کوئی نہ ودھی اے نہ گھٹی، اوتھے ہی جیہڑا نا ایس ٹائم جیہڑا نا فی الحال گوبھی اوہی ریٹ وکدی پئی، 100 روپے، 60 روپے، 70 روپے، 50 روپے تک جیہڑا نا دھڑی چلدی پئی اے۔ ایس ٹائم میں نا دوسرے بازار وچ آ گیا، ٹھیک اے نا۔ پہلے تاں میں ہیگا سی پہلے بازار وچ، ہن میں دوسرے بازار وچ آ گیا، کیونکہ ایدے وی ماشاءاللہ بڑی سبزی ہوندی، ٹھیک اے نا، بڑی زبردست جیہڑا نا سبزی ہوندی اے۔ لیکن ایدے وی پتہ کریے کہ ایدے کی حساب کتاب اے۔ اج میں دوسرے بازار وچ آیا، کیونکہ دوسرے بازار وچ ماشاءاللہ بہت سبزی ہوندی۔ اچھا، کئی دوستاں نے کہیا سی یار دیسی مولی دا پتہ کرنا، میں اج انشاءاللہ تہانوں دیسی مولی دا وی پتہ کر کے دساں گا کہ دیسی مولی دا کی ریٹ شیٹ ایس ٹائم جا رہیا۔ فیر انشاءاللہ کوشش کرنے آں۔ جی، 100 روپے دھڑی گاجر۔ گاجر 100 روپے دھڑی بندہ کہہ رہیا۔ فیر توں غلط کیوں کہیا؟ سوری، اوہنے کہیا 200۔ تے گونگل؟ گونگل 150، 100 روپے دھڑی، 150۔ 100، 150، دو ریٹ ہن۔ حاجی صاحب، مٹر؟ مٹر 400، 450، یعنی کہ اوہی ریٹ چلدا پیا۔ گاجراں ویکھ نا لوکاں نے کنیاں لوائیاں ہوئیاں، یعنی کہ ایہہ حالات اے سودیاں دا۔ توں اج کتھے آ گیا؟ میں کہیا باتھو کی ریٹ اے؟ 400، باتھو 400 روپے دھڑی۔ ایہہ میں دوسرے بازار وچ آیا، تہانوں دوسرے بازار دا جیہڑا اگے دیسی مولی، ایہہ ہیگی دیسی مولی، ٹھیک اے نا؟ لالا، دیسی مولی کی ریٹ اے؟ 200 دی دھڑی، یعنی کہ تول تے کے دیندے نیں۔ ویکھ، کئی لوکاں نے کہیا یار دیسی مولی دا لازمی پچھنا اے۔ اچھا، ایندے توں چنگی وی پئی اے؟ ٹھیک ہو گیا، ٹھیک ہو۔ ویکھو جی، 250، 200، 300، ایہہ ہے دیسی مولی the rate, کیونکہ دوسری تاں تہانوں پتہ 150 دا وی گٹھا ملدا پیا، 200 دا، 250 دا، اوہ گٹھیاں دے حساب نال۔ لیکن ایہہ تلویاں دیندے، جیہڑی دیسی مولی ہوندی نا، ایہہ ذرا تلوی ملدی اے۔ ایہہ ویکھ، اگے ایدے دوسرا پیا سامان، ٹھیک اے۔ باقی میں اج دوسرا جیہڑا انشاءاللہ۔ لالا، کی ریٹ اے گاجر؟ 150 روپے دھڑی، نال بہترین گاجر، جیہڑی صاف ستھری گاجر، کھان دے حق دی وی گاجر، پکان دے حق دی وی گاجر۔ چھوٹے بھائی، پالک 100 دی دھڑی۔ پکا ریٹ اے کہ کچا؟ نہیں، پکا ریٹ دس، ایویں کچا نہ کسے نوں دس بھئی۔ ہیں؟ ٹھیک ہو گیا۔ ہن تے سر میں کہیا کچا نہ دے دے، فیر کچے دے بڑا مسئلہ بندا اے۔ حاجی صاحب، کی ریٹ، کی وٹا پایا بند گوبھی دا؟ 200 روپے دھڑی، 40 روپے کلو۔ 200 روپے دھڑی، 40 روپے کلو۔ ایہہ گوبھی اوہی اے جیہڑی 1500 نوں ہوندی سی۔ اینا مندا سودا ہویا، اینا مندا سودا ہویا کہ ایویں کدی چیزاں رلدیاں نہیں ویکھیاں، جیویں سبزی رلدی پئی۔ لوک بیٹھے۔ لالا، کھیرا کی ریٹ اے؟ ایہدی خبر چاڑھ دیو، ایہدی خبر اتے چاڑھ دیو باؤ جی۔ آہ بندیاں نوں ماردا۔ ٹھیک۔ لالا، کھیرا کی ریٹ اے؟ 300 دی دھڑی۔ کھیرا ویسے جیہڑا باہر وکدا پیا نا، مکس کھیرا، اوہ وکدا پیا 250۔ ایتھے، ٹھیک اے، ایتھے وکدا پیا 300 روپے۔ وی آئی لو you کردا تے ویڈیو کرو۔ اوئے، اچھا یار، اچھا۔ اچھا یار، اچھا۔ تے اوہ فیر بندہ پریشان تاں ہوندا ای اے۔ لا منہ کر تھلے، مینوں پتہ لگ گیا۔ پیاز دا کی ریٹ اے؟ 300 روپے دھڑی۔ بس ٹھیک، اینا ای بڑا اشارہ۔ نہیں، نہیں، اشارہ ای بڑا۔ دیکھو، پیاز the rate ایہہ تاں 300 روپے دے رہے، بالکل کچا پیاز اے، لیکن ایہہ کراچی دا پیاز اے جیہڑا نا 300 روپے دھڑی اے ایس ٹائم۔ لالا، ساگ؟ 150 دا 5 کلو۔ او شہزادہ لگیا، توں تے سارے ریکارڈ توڑ گیا۔ 150 دا 5 کلو ساگ۔ تے میں دوسرے بازار وچ آیا کہ میں تہانوں پہلا بازار تاں جیہڑا نا، پہلے بازار وچ تہانوں پتہ اے بہت گڈیاں گوبھی دیاں ہوندیاں نیں، ایدے گوبھی نہیں ہوندی، ایدے گوبھی نہیں ہوندی۔ لیکن ایتھے ویکھو، ایتھے ساریاں سبزیاں پئیاں نیں، ایتھے تہانوں ساریاں تقریباً سبزیاں دے ریٹ پچھ کے دے دینے۔ حاجی صاحب، السلام علیکم۔ حاجی صاحب، کی ریٹ؟ 400۔ شملہ مرچ تے ٹینڈیاں؟ ٹینڈی 100 روپے دھڑی، 20 روپے کلو۔ شلجم وی 100 روپے۔ حاجی صاحب، کھیرا؟ ماشاءاللہ۔ چقندر تے گاجر؟ گاجر 200۔ لیکن تقریباً ساریاں سبزیاں دا میں ریٹ پچھ لیا۔ اج میرا مقصد ایہہ سی کہ میں تہانوں دوسرے بازار دا وی دساں کہ دوسرے بازار وچ سبزی کنی آندی، ٹھیک اے نا؟ کہ تہانوں پہلے ای بازار وچ اسی لئی پھرے آں، لیکن اج دوسرے بازار وچ آئے آں کہ دوسرے بازار وچ دا وی۔ حاجی صاحب، لما بینگن کی ریٹ اے؟ 200۔ حاجی صاحب، چائنا تھوم؟ 400 روپے۔ تے ایہہ تاں صحیح اے نا۔ تے ادرک؟ ادرک واپسی فیر آ گئی، اک دن ای گئی 500، 600 تے 500۔ آ تے ویکھ۔ ایہنوں کہندے نیں منڈی، منڈی دا پتہ تاں نہیں نا ہوندا، کسے وقت وی منڈی چھال مارے یا رک جاوے۔ ایہہ منڈی دا، ایہہ دوسرے بازار دا حالات جیہڑا نا ایس ٹائم جا رہیا اے کہ دوسرے بازار وچ وی سبزیاں بے انتہا ہن، کوئی تھوڑی سبزی نہیں اے۔ 100 روپے، 100 روپے۔ کی 100 روپے سر؟ پالک 100 روپے، میتھی 200، 150، ساگ وی 200۔ ایہہ سارا کی اے؟ میرے سنن وچ فرق آ گیا سی، تاں واسطے جیہڑا نا نیمبو، جیہڑا نا نیمبو the rate بہت، تہانوں پتہ اے، بڑا گھٹ نیمبو the rate اے۔ نیمبو the rate بڑا گھٹ ہیگا، ٹھیک اے نا؟ اوہ 60، 70، 60، 70، 50، ایہو ای ریٹ جیہڑا نا ایس ٹائم the. ایہدے وی ماشاءاللہ ایہہ حالات ایس ٹائم سبزیاں دے نیں بے انتہا۔ یقین جانو کہ سبزیاں نال اوہ حالات ہو رہے ہن نا کہ جیہڑا کدی وی نہیں ویکھیا سی۔ ٹھیک اے، ایہہ حالات اے ایس ٹائم سبزی دا۔ روزانہ دی بنیاد تے تہانوں انفارمیشن دیئی دی، روزانہ دی بنیاد تے تہانوں دسی دا اے کہ ریٹ کنے انتہائی جیہڑا نا نیچے درجے آ گئے، ٹھیک اے نا۔ مندے، یعنی کہ بہت زیادہ مندے جیہڑے نا سودے۔ ایہہ حالات اے ایس ٹائم دوسرے بازار دے۔